अस्सलाम वालेकुम। उलमाए किराम की नई और लाइव वीडियो देखने के लिए हमारे चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को दबाना मत भूलें। मुंजिए बशरियत हुज्जत ज़माना अलैहि सलाम ने ज़ुहूर दी ताजीद वास्ते जितने मोमिनीन मरीज इन बीमार इन आलीन इन उन्होंने सेहत और सलामती वास्ते भी सलावात इलाही कल्बी महजूब व नफ्सी मायूब व अक्ली मगलूब व हवाई गालिब व ताअती खलील व मासियती कथीर व लिसानी मुकर्रम बिज़ुनूब फ़कैफ़ा हीलती या सत्तार अल-ग़ुयूब या अल्लाम अल-ग़ुयूब या काशिफ़ अल-क़ुरूब اغفر ذنبي كلها بحرمت محمد وآل محمد يا غفار يا غفار يا غفار برحمتك يا ارحم الراحمين اللهم ارزقنا زيارة الحسين عليه السلام وحج بيتك الحرام وشفاعته يوم القيامة اللهم عجل لوليك الفرج اللهم عجل لوليك الفرج والعافية والنصر ومد في عمره ان اللہ مومنین دی عبادت قبول فرما رمضان صاحب مریض ہے صحت عطا فرما نوجوان پولیس مین محمد سلیم اترا صاحب کا ایکسیڈنٹ ہوئے بکر ہسپتال داخل ہے صحت زندگی عطا فرما منتظر مہدی کا بچہ پروردگار اللہ مذہب بیت قبول کے اس جہان کی زندگی دراز فرما حذیفہ نعیم کینسر کا مریض ہے صحت عطا فرما رجب علی دیوار کا مریض ہے صحت و زندگی عطا فرما ساجد محمود کو لباس صحت عطا فرما اسد مہدی کی بیٹی کا آپریشن ہوئے پروردگار اللہ صحت و سلامتی عطا فرما جتنے مومنین نیک حج کا گن کے آئے بیٹھے پوریاں فرما عاشور محرم جلوس محرم خیر و عافیت نال برگزار فرما دشمنان دے شر محفوظ فرما پیر صاحب حسین شاہ مریض صحت عطا فرما منت منے دے اپنے ساتھ جتنا خرسی امام حسین دی نیاز پیش کرے سی صدقہ محمد و بیت محمد اجڑے بے اولاد ان اولاد مرینا صالح عطا فرما محمد مسلم مہدی بچہ مریض ہے ہسپتال وچ ایڈمٹ ہے میرا اللہ صحت زندگی عطا فرما بالخصوص قبلہ محترم مولانا سید افتخار حسین النبوی انہاں نے صحت و سلامتی عطا فرما برادر غزن سر عباس خان نو طول عمر صحت عطا فرما میرا اللہ امام زمان علیہ السلام کو ظہوری تاجیل فرما مولا دے قدم اچ کلمہ شہادت نصیب فرما انہاں جواناں نو انصار امام زمان شامل فرما انہاں دعاواں دی قبولیت واسطے خاندان تطہیر تے صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام الرشي اللبطي المكي المدني العربي السراج المضيء والكوكب الدر صاحب الابكار والسكينة المدفون بأرض المدينة رسول المسدد والمصطفى الأمجد
والمحمود الأحمد محبوب إله العالمين صلاة سدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والتين صلاة الذي في التوراة اشتهاره وفي الإنجيل وفي الزبور أوصافه وفي القرآن إعلانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلاة كتابه المتقن بسم الله الرحمن الرحيم إن الله يحب المحسنين صلوات مؤمنين توجه ہے گفتگو دا آغاز کروں اس دنیا دے اندر دو قسم دے لوگ رہندے ہیں ایک وہ ہی جڑے محبت الہیہ دا دعویٰ خود کریں دے ہر محفل ہر چوک ہر باز جت بھی جمع ہوں دے اپنا محب خدا ہون دا اعلان کریں دے اور بڑے ناز نالہ دے کہ اسا راہ خدا دے راہی ہیں اور اسا اللہ نال محبت کریں دے ہیں دوسری مخلوق کو ہی جنہ نال خود خدا دی ذات اپنی محبت دا اعلان فرمائے دے بلکہ خود خدا نے محبت دا اعلان نہیں فرمایا بلکہ اپنی محبت دا ذریعہ بھی چوجہاں دے گھرانے نو قرار فرمایا ہر انسان دا معیار محبت کوئی کسی دے نال اس دی دولت دی وجہ تو محبت کریں دے کوئی کسی دے نال اس دی شہرت دی وجہ تو محبت کریں دے کوئی کسی دے نال اس دی جائیداد اور اقتدار دی وجہ تو محبت کریں دے اتنا محبتاں دے معیار اس معاشرے دے اندر محبتاں دے معیار بڑے عجیب ہیں اگر سکا بھرا ہے تے غریب ہے کوئی تعلق کوئی نہیں کوئی دور دا ہے ترقی مل گئی ہے بے بنا دولت آ گئی ہے اچھا مقام سٹیٹس مل گئے ونج کھڑے رشتے یاد امام تھوڑے ساڈے بزرگاں دا بڑا پیار ہے بڑا تعلق ہے اکٹھے رہندے ہن میرے محترم منافقت دا تعلق ہوندا ہے عقیدہ دا تعلق ہو اے جڑی محبت دا چوجہ حکم دے دین سکا بھرا اگر سکا بھرا غریب ہے غریب ہونا عیب نہیں صلہ رحمی کر سکی بھدری دیے یتیم بیمار سر تے چادر کوئی نہیں کسی دنیا دار دا بیٹا ہسپتال وچ مریض ہوئے پھلاں دیاں ٹوکریاں پیاں وہندیاں سامان پہ وہندے نیں تے کیا معیار محبت ہے کیا اہل بیت دی تعلیم ہی ہے دولت اور شہرت دی وجہ تو کہن العقیدت نہ رکھ عقیدت دا معیار فقط دین بنا محبت دا معیار تقوی ہوئے محبت دا معیار شرافت ہوئے ہر کہیں دا معیار محبت مختلف کہیں کوئی کسی دے نال اس دی دولت دی وجہ توں
ਕੋਈ ਕਿਸੇ ਦੇ ਨਾਲ ਉਸਦੀ ਜਾਇਦਾਦ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ, ਕੋਈ ਕਿਸੇ ਦੇ ਨਾਲ ਉਸਦੀ ਇਕਤਦਾਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੁਹੱਬਤ ਕਰੈਂ ਦੇ। ਆਓ ਜ਼ਰਾ ਸਾਰੇ ਮਿਲ ਕੇ ਕਰੀਮ ਰੱਬ ਕੋਲ ਪੁੱਛਦੇ ਹਾਂ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਤੇਰਾ ਮਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਿਆ ਹੈ? ਉਹ ਕਿਹੜੇ ਲੋਕ ਹਨ ਜਿਹੜੀ ਤੇਰੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਮਹਿਵਰ ਅਤੇ ਮਰਕਜ਼ ਬਣ ਗਏ ਹਨ? ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਸਿਫਾਤ ਕਿਆ ਹਨ? ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਖਸੂਸੀਅਤ ਕਿਆ ਹਨ? ਤਬੀ ਤਾਂ ਘਬਰਾਉਂਦੀਆਂ ਤਾਂ ਨਹੀਂ ਪਈਆਂ। ਕੁਝ ਮੁਸਲਸਲ ਆਯਾਤ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਕੇ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਤੇਜ਼ੀ ਨਾਲ ਤਰਜਮਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹਾਂ, ਤਾਂ ਕਿ ਮੈਂ ਅੱਜ ਦੇ ਆਪਣੇ ਤੁਲਾਨੀ ਮੌਜੂ ਤੋਂ ਜਮਜੋਲ ਕਰਕੇ ਇਕੱਠਾ ਕਰਕੇ ਥੋੜ੍ਹੇ ਵਕਤ ਵਿੱਚ ਪਹੁੰਚਾਵਾਂ, ਤਾਂ ਕਿ ਥਕਾਵਟ ਹੋ, ਕਸਾਲਤ ਹੋ, ਤੰਬਲੀ ਦਾ ਬਹਿਸ ਨਾ ਬਣੇ। ਰਾਤ ਦੀ ਮਜਲਿਸ ਹੁੰਦੀ ਹੈ ਜ਼ਿਆਦਾ ਤੁਲਾਨੀ, ਪਰ ਤੁਹਾਡੀ ਅਕੀਦਤ ਵਿੱਚ ਮੈਂ ਕਮੀ ਤਾਂ ਨਹੀਂ ਦੇਖੀ, ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਵਿੱਚ ਵੀ ਥੋੜ੍ਹੀ ਬਰਾਬਰ ਕਮੀ ਨਹੀਂ ਆਈ, ਲੇਕਿਨ ਤਕਾਜ਼ਾ ਬਸ਼ਰੀ ਹੈ। ਅੱਲਾ ਕੱਲ੍ਹ ਪੁੱਛਦੇ ਹਾਂ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਤੁਹਾਡਾ ਮਿਆਰ ਮੁਹੱਬਤ ਕਿਆ ਹੈ? ਆਵਾਜ਼ ਕੁਦਰਤ ਆਉਂਦੀ ਹੈ, ਮੇਰਾ ਬੰਦਾ ਸੁਣ, ਮੇਰੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਪਹਿਲਾ ਮਿਆਰ ਮੇਰੀ ਮਖਲੂਕ ਚ ਜਿਹੜੇ ਲੋਕ ਮੇਰੇ ਕਮਜ਼ੋਰ ਲੋਕਾਂ 'ਤੇ ਇਹਸਾਨ ਕਰੈਂਦੇ ਨੇ, ਕਮਜ਼ੋਰਾਂ ਦੀ ਮਦਦ ਕਰੈਂਦੇ ਨੇ, ਗਰੀਬ ਪਰਵਰੀ ਕਰੈਂਦੇ ਨੇ, ਯਤੀਮਾਂ ਕੋ ਭੁੱਖਾ ਨਹੀਂ ਰਹਿਣ ਦੇਂਦੇ, ਇਨ ਅੱਲਾਹ ਯੁਹਿੱਬੁਲ ਮੁਹਸਿਨੀਨ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮੇਰੀ ਕਮਜ਼ੋਰ ਮਖਲੂਕ 'ਤੇ ਇਹਸਾਨ ਕਰੇ, ਐਸਾ ਮੁਹਸਿਨ ਤੇਰੇ ਰੱਬ ਨੂੰ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ। ਮੇਰਾ ਬੰਦਾ ਮੇਰੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਦੂਸਰਾ ਮਿਆਰ, ਇਨ ਅੱਲਾਹ ਯੁਹਿੱਬੁ ਤਵਵੀਨ ਵਾ ਯੁਹਿੱਬੁ ਮੁਤਤਾਹਿਰੀਨ, ਜਿਹੜੇ ਲੋਕ ਤੌਬਾ ਕਰੈਂਦੇ ਨੇ, ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਆ ਕੇ ਆਪਣੀ ਪੇਸ਼ਾਨੀ ਝੁਕੈਂਦੇ ਨੇ, ਵਾ ਯੁਹਿੱਬੁ ਤਵਵੀਨ ਵਾ ਯੁਹਿੱਬੁ ਮੁਤਤਾਹਿਰੀਨ। ਅਰਬੀ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਤਾਹਿਰ ਇੱਕ ਮੁਤਾਹਿਰ ਹੈ, ਤਾਹਿਰ ਖੁਦ ਤਾਂ ਪਾਕ ਹੁੰਦੇ ਮਗਰ ਕਿਸੇ ਨਜਿਸ ਨੂੰ ਪਾਕ ਕਰਨ ਦੀ ਸਲਾਹੀਅਤ ਨਹੀਂ ਰੱਖਦਾ। ਇਹ ਪਾਣੀ ਤਾਹਿਰ ਵੀ ਹੈ, ਮੁਤਾਹਿਰ ਵੀ ਹੈ, ਇਹ ਕੱਪੜਾ ਤਾਹਿਰ ਹੈ ਮੁਤਾਹਿਰ ਨਹੀਂ, ਕਹਿ ਬਹਿ ਕੱਪੜੇ 'ਤੇ ਖੂਨ ਹੋਵੇ ਇਹ ਪਾਕ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਖੁਦ ਤਾਹਿਰ ਮੁਤਾਹਿਰ ਨਹੀਂ, ਪਾਣੀ ਤਾਹਿਰ ਵੀ ਹੈ ਮੁਤਾਹਿਰ ਵੀ ਹੈ, ਖੁਦ ਵੀ ਪਾਕ ਨਜਿਸ ਨੂੰ ਪਾਕ ਕਰਨ ਦੀ ਸਲਾਹੀਅਤ ਵੀ ਰੱਖਦੇ। ਅੱਲਾ ਪਿਆਰਦਾ ਇਨ ਅੱਲਾਹ ਯੁਹਿੱਬੁ ਤਵਵੀਨ ਵਾ ਯੁਹਿੱਬੁ ਮੁਤਤਾਹਿਰੀਨ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨਾਲ ਪਿਆਰ ਕਰੈਂਦਾ ਜਿਹੜੇ ਤੌਬਾ ਕਰੈਂਦੇ ਨੇ ਅਤੇ ਤਾਹਿਰ ਵੀ ਹਨ ਮੁਤਾਹਿਰ ਵੀ ਹਨ। ਇਹ ਅੱਲਾ ਦੀ ਭਰੀ ਕਾਇਨਾਤ ਵਿੱਚ ਫਕਤ ਅਲੀ ਦੇ ਬਚੜਨ ਜਿਹੜੀ ਮਖਲੂਕ ਕੋ ਕੁਫਰ ਦੀ ਨਜਾਸਤ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਕੇ ਤਹਾਰਾ ਦੇ ਜਾ ਰਹਿੰਦੇ ਨੇ, ਸ਼ਿਰਕ ਦੀ ਨਿਜਾਸਤ ਚੋਂ ਪਾਕ ਕਰਨ ਵਾਲਾ ਚੌਲਾਂ ਦਾ ਘਰਾਨਾ, ਸਹੀ ਖਾਲਕ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਮਾਰਫਤ ਰੱਬ ਪੈਦਾ ਕਰਨ ਵਾਲਾ ਅਲੀ ਦੇ ਬਚੜਾਂ ਦਾ ਘਰਾਨਾ, ਇਨ ਅੱਲਾ ਯੁਹਿੱਬੁ ਤਵਵੀਨਾ ਵਾ ਯੁਹਿੱਬੁ ਮੁਤਤਾਹਿਰੀਨ। ਮਿੰਬਰ ਹੁਸੈਨ ਤੇ ਕੁਝ ਕੁਰਾਨ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ ਤਾਂ ਕਿ ਦੁਨੀਆ ਨਾਲ ਕੋ ਪਤਾ ਲੱਗ ਵਣੇ, ਇਹਨਾਂ ਕੁਰਾਨ ਉਹ ਕਾਰੀ ਕਲ ਖਿੱਦੇ ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨ ਵਾਸਤੇ ਬਦਨ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ। ਅਭੀ ਤਾਂ ਘਬਰਾਉਂਦੇ ਤਾਂ ਨਹੀਂ ਪਈਆਂ। ਇਨ ਅੱਲਾਹ ਯੁਹਿੱਬੁ ਤਵਵੀਨ ਵਾ ਯੁਹਿੱਬੁ ਮੁਤਤਾਹਿਰੀਨ, ਤੇਰਾ ਰੱਬ ਤਵਵੀਨ ਮੁਤਤਾਹਿਰੀਨ ਨੂੰ ਪਸੰਦ ਕਰੈਂਦਾ। ਮੇਰਾ ਬੰਦਾ ਮੇਰੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਤੀਸਰਾ ਮਿਆਰ ਇਹ, ਬਲਾ ਮਨ ਔਫਾ ਬਿਅਹਦਿਹੀ ਵਤਤਕਾ, ਜਿਹੜੇ ਲੋਕ ਆਪਣਾ ਵਾਅਦਾ ਵਫਾ ਕਰੈਂਦੇ ਨੇ, ਵਤਤਕਾ ਤਕਵਾ ਅਖਤਿਆਰ ਕਰੈਂਦੇ ਨੇ, ਹਰਾਮ ਕਲ ਬਚਦੇ ਨੇ, ਵਾਜਿਬ ਅੰਜਾਮ ਦੇਂਦੇ ਨੇ, ਕਹਿੰਦਾ ਨਾ ਹੱਕ ਮਾਲ ਨਹੀਂ ਖਾਂਦੇ, ਬਲਾ ਮਨ ਔਫਾ ਬਿਅਹਦਿਹੀ ਵਾਅਦਾ ਵਫਾ ਕਰੈਂਦੇ ਨੇ, ਵਤਤਕਾ ਤਕਵਾ ਅਖਤਿਆਰ ਕਰੈਂਦੇ ਨੇ, ਇਨ
ان اللہ یحب المتقین، جیڑا بندہ ہی دنیا تے اپنا دامن گناہوں بچا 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 کے قدم رکھے، ایسا متقی تیرے رب نو بڑا پیارا لگدا ہے۔ ان اللہ یحب المتقین، ایسے متقیاں دے نال میں اللہ اپنی محبت دا اعلان پیا کریں دا۔ میری محبت دا چوتھا معیار، نوجوان اثر جا میرے پاس دے قرآن دی آیتاں تے سر تو نہ لنگیں، میں حریص ہاں وقت دا، تو اپنا وقت ہی بچا تے میرا وقت بھی بچا۔ اے مجلس حسین دا ماحول جنت تو گھٹ نہیں ہوندا، اے ماحول تو لطف اندوز ہویا کر، اتھائیں آ کے اپنی تربیت پا۔ اے مرکز ہی وی اے اون حسین دے نام نال منسوب گھر، جنہ دے دروازے تے تہذیب ونج کے ادب دا سبق گھندی ہے، جلوس نال جڑتا پائیں، کہیں گلی چ گزرتا پائیں، پتہ تا لگے کہیں شریف دا منن والا شریف پیا گزرتا ہے۔ تیری آنکھ، تیری زبان، تیرا ہاتھ، ہر شے کلوں اگلا بندہ محفوظ۔ میں انج نہیں آدا کہ سامنے گھر کہیں دا ہوئے، بھاویں مسلمان دا ہی نہ ہوئے، بھاویں عیسائی دا ہوئے، مختلف کمیونٹیز سارے معاشرے چ رہندی ہیں، شہراں دے وچ ڈیرا اسماعیل خان، ڈھیر سارے ہندو پڑھتے ہیں کالجاں دے وچ، انہاں دے بڑے مندر وغیرہ ہیں۔ لیکن ایک بڑی دلچسپ تھی گل یاد آ گئی ہے کہ مسلماناں دی قرآن نال اور آیات نال اتنی محبت ہے۔ ساڈا تاں خیر کالج کامرس ڈپارٹمنٹ ہے ساڈا، تے ڈگری کالج دے وچ اسلامیات دا پیپر ہویا، اون دے وچ ایک ہندو بچہ ایف اے بھی کریندا ہاں۔ مزے دی گل اے اسلامیات فقط مسلماناں دا چیپٹر ہے نا، اے جڑے نوجوان بیٹھے نا ذرا میری گل کو یاد رکھیں، دیکھے صحیح قرآن کلندوری جیلے او پیپر تھی اسلامیات دا، سارے مسلمان فیل تھے، ایک کو ہندو پاس تھی۔ پرنسپل دا انہاں کو شرم آندا جو میں کیویں دساں کہ مسلمان آیتاں دے ترجمے مسلمان دے باب تو سب تن حویلی جو کی تھی بیٹھے ہوئے۔ قرآن چاہ کے نبی بروز معاشر سے، یا رب ان قومی اتخذوا هذا القرآن مهجورا، میرا اللہ میں مقدمہ درج کرن آیا، میرے ٹر ونجن دے بعد میری امت نے قرآن کو کانڈ کر چھوڑی ہے۔ عدالت خدا دی ہوئے، مقدمہ دائر کرن والا زہرا دا پاک بابا ہوئے، مجرم نبی دی امت بن کے گئی کھڑی ہوئے، جیڑا شفیع اگر وہ مقدمہ دائر پیا کریں دے اے امت دا کیا بننا ہے۔ اے ایویں آکھا جانا جیویں علی دا ہاتھ پکڑ کے فرمایا ہس من کنتو مولا ہو فہذا علی المولا، بروز معاشریو منظر اسی ہتھے قرآن چا کے آنکھ سے، یا رب ان قومی اتخذوا هذا القرآن، دنیا تے ٹر دے لے علی دیتا ہم، علی چھوڑ دیتا ہاں نے، قرآن ہی چھوڑ دیتا ہاں نے۔ کیا جواب ہو سی امت کنو گھبرا دے تو نہیں پہنا۔ ان اللہ یحب التوابین و یحب المتطاہرین، تیرا رب توابین اور طاہرین نال بڑی محبت کریں دے۔ میری محبت دا چوتھا معیار، واللہ یحب الصابرین، جڑے لوگ میں اللہ دی راہ تے ٹرتن، مصیبت آندیاں، دکھ آندن، فجر دی اذان شروع کیتی اس محلے دے نوجواناں نے آکھے تیرے اندر بڑا جذبہ آ گئے اذاناں دا، ڈسٹرب کریں دے، سمن دا ٹائم ہوندا ہے، لمبیاں لمبیاں دعاواں شروع کر دیں دے، سور نال اللہم قل ولی کل شروع ہو ویندی ہے، بس جلدی مکائی کر، شروع تھی میں نے دعوت نامے دیوان، اگر کہ جوان مسجد چا سنبھالیے، صفائیاں ودا کریں دے، لوگ تانا مارن پائے گئے، کہیں جمعہ دا اہتمام چا کیتے، نیاز چا پیش کیتے، چھڑا پانی دیتے، لوگاں دیا نگاہاں تیران کو لگن پائے گئے ہیں۔ اللہ دے واللہ یحب الصابرین، جیڑا میرے راہ تے نکل پوے، لوگ تکلیفاں دیویں تو صبر چکر، مخلوق نفرت ودی کرے جیڑا میں اللہ صابر نال پیار کرے نا۔ ان اللہ یحب
الصابرين جڑا بندہ میں اللہ دے راہ تے ٹر پوے دکھ آویں تکلیفاں آویں مصیبتاں آویں اپنے تانے مارن غیر تانے مارن انہاں دکھاں تے صبر چا کر میں اللہ تیری محبت دا اعلان پیا کریندا میری محبت دا پنجواں معیار ان اللہ یحب المتوکلین میرے پاس دے دے راسو اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد نہیں ہے داد کا طالب یہ بندہ اے آزاد چلو اگلا شیری میں اقبال دا پڑھ چھوڑا وعد مسلمانہ دیا مسیطہ ویران کیوں ہیں عیسائیاں دے دل جے گھر آباد کیوں ہیں تو برگ گیا ہی نہ دہی اہل خرد را او کشت گل لالا روبے بخشت بخرے چاند وعد ہے کینے تھوڑیا مسیطہ ویران نہ ہوئے دنیا دے اندر قیمتی ترین فصل زعفران دی ہے جیدہ 4-4.5 لاکھ تو کلو مل دے قیمتی ترین فصل ہے زعفران دی وہ دے تو مراد نوجوان نسل بچے گھن دے اے بیج نہ بویا میں درن دے اے ہوا دے تو برگ کی آہی نہ دہی اہلی خیرات را جیڑے سمجھدار ہیں جیڑے تیرے بچوں کو دین دسا سکدے ہیں جیڑے انہاں کو حلال تے حرام دسا سکدے ہیں تو او پوتا جڑی بوٹی دا ایک پتر ہی دیوان واسطے تیار نہیں او گشتے قل لا را را بے بخشت بے خریچان جیڑا تیرا دشمن او زعفران دی فصل اچ کھر کے چھوڑ دے دے حاضر ہے کلیسا میں مہے گلگوں لوگ کلیسا جمیندن سرخ رنگ دیا شرابن مشروبن کھامن پیمن مسجد میں دھرا کیا ہے جز موعظہ ہو پند جدھانی مسجد جمنیو باگو جہنم دی دھمکی مل دی پئی ہے نہ کاش کھامن دی ہے نہ پیمن دی ہے جی جدہ ہر میرے جہنم یار دی رہی منی ہوں تے کئے رخ کرنا ہے اے میں رمضان جی مسیح تائیں تعداد کیوں گا دویں دی یقین میں رمضان دی برکت ہی نہیں ہوتی کچھ دسترخوان دی برکت ہی ہوتی اور میرا محترم اگر مجلس تے نیاز حسین لین دیں مجلس ذکر حسین مسجد فکر حسین اگر مسجد دروازے تے نیاز پیا پہنچائیں دیں میں سمجھ جو حسین دے مشن دی مدد پیا کریں دیں ضروری نہیں کہ تاں اتنی محرم نیازہ پکاؤں جو نوجوان آج نہیں سکتے مومن ناراض ہوں دن میرے گھر پکی رہ گئی میرے گھر پکی رہ گئی میرے گھر پکی رہ گئی تو اسراف نہ کر تو فضول خرچی نہ کر اگر ذکر حسین دے ایام وچ نہیں لے سکدا ذکر دا تعلق امام بارگاہ نال فکر دا تعلق سجدے نال کامیاب ہو ہن جنہاں دا ذکری آباد ہے جنہاں دی فکری آباد ہے مسجد میں دھرا کیا ہے جز موعظہ و پند صرف آیات عذاب تلاوت تھی دین کوئی بندے ڈر ویندن اگلے جملے ہن میڈیکل تے اتنا وقت کوئی نہیں میرا تے ارادہ ہے کہ پوری مجلس بندہ اقبال دے پڑھ چھوڑے ہاں بہت ہی خوبصورت کلام ہے اقبال دا بد نصیبی ساری کالج یونیورسٹیاں چ اقبال پڑھایا نہیں ویندا ظلم ہے جو اگر اقبال پڑھایا ونجے تا نسلاں سیانیاں تھی ویسن جے سیانیاں تھی گئیں تا غلامی چ نکل ویسن جے غلامی چ نکل گئے تا آزاد بن ویسن حکمران چاہندے نہیں اے ملت ترقی کرے نہیں غیر اقبال کو پڑھ کے ترقی کر چھوڑیے جنہاں دے گھر دا اقبال ہے اندھے ودن دل دے وی اکھی دے وی جی تا کہ آکسفورڈ دے سلیبس پڑھائے میں دے راندن تے تا سپتی سکول بنائے گئے اتنا حکیم ہانے اقبال جیندہ کلام قرآن تو بہر کوئی نہیں کہتا ہوں وہی بات سمجھتا ہوں جسے حق نہ تہذیب کا بندہ ہوں کبھی تک گھبران دے تری بھیا اپنے بھی خفا مجھ سے بیگانے بھی نہ خوش میں ظاہر ہلا ہل کو کبھی کہہ نہ سکا کند احکام تیرے حق ہیں مگر اپنے مفسر
تاویل سے قرآن کو بنا دیتے ہیں پایان پایان دے او قرآن عادشیاں دی جیڑی ہے نا مذہبی کتاب مبادر پایان اقبال آدھے نا مسلمانہ دا ہوں دے آتے ممبر دے مسلمانہ دے عالم قرآن دا رنگ او کرے دے جو جبریلی سچین دا پڑا ہوں دے میں یو قرآن ہی جنہ نازل گھن رکھیں میں یہ آیتہ گھننا یہاں میں جی میں تروڑ مروڑ کے قبلہ بیان کھڑا فرمین دے گھبران دے دنی میں پہے تاویر سے قرآن کو بنا دیتے ہیں پایان اپنی مرضی دی تفسیر اپنی مرضی دی تعبیر نہ پوچھا معلم قرآن کل نہ معلم قرآن دے پترا کنو نہ چودہ دا فرمان جو سمجھ آئیے مرضی نال مفاہیم کڈیاں دے کوئی پتہ نہیں عوام گمراہ پہ چیندیے بے نماز پہ چیندیے یہودی قرآن کو ہی رنگ نال پڑھدے ہیں ٹکڑے ٹکڑے کر کے نمے نمے مسلمانوں کو گمراہ کرتے ہیں لا تقرب الصلاۃ تو کیا وضو کیتی ہے قرآن تاں دے نماز دے قریب نہ ونجو او بھولا رک ونجے یار قرآن دی آیت ماں کہ قرآن دی آیت لا تقرب الصلاۃ رون دے پاک پیغمبر دی خدمت یا رسول اللہ یہودی قرآن یاد کیتی کھڑے او تاں دے قرآن دے نماز نہ پڑھ اگلا ٹکڑا نبی پڑھ کے دکھاویا اج تھیندا تیڈی قوم نہ علی قوم یہودیاں لا پیے نماز دے نیڑے نہ ون قرآن پیا دے نماز دے نیڑے نہ ون یہودیاں دی سازش نہ کھیڈ قوم دے جہاناں نال قرآن آتا کہ پے بان تم سقارا جگہ نشے چ ہوویں بس اللہ دے ذکر دے قریب نہ گیا کر میری محبت ہے چھٹا معیار ان اللہ یحب المتوکلین جیڑے لوگ میری ذات تے توکل کریں دے تھوڑا رزق دتے مطمئن نے حرام تو نہیں ٹرتے سود جھوٹ رشوت تو نہیں ٹرتے تھوڑے رزق تے توکل چ کریں دے جیڑا توکل کرے میں اللہ انہاں نال پیار کریں دا ان اللہ یحب المقسطین میری محبت دا اگلا معیار جنہاں لوگوں کو میں اللہ نے معاشرت عزت دتی ہے کریں دے فیصلہ دو گروہ آ گئے ایک مظلوم میں بیا ظالم میں ایک قاتل ہے ایک مقتول ہے ایک غصب کرنے والا ہے بیت مال غصب شدہ ہے اور فیصلہ کرنا لا پھنس گئے میں کہیں دے حق فیصلہ کرا ایندے نال خاندان ہے ایندے نال قابیل ہے ایندے نال ڈھیر سارے لوگ ہیں ووٹر ہیں سپورٹر ہیں جے ایندے حق اتنا دیندا میرا یہ حلقہ ٹوٹ دے اللہ یحب المقسطین اللہ پی عہد ہے اگر عدالت چکرے یعنی فیصلہ پیا کرے نہیں میں کھول کے گل کرا جیڑا بندہ اللہ دے قرآن اور جو جاندے فرمان دے مطابق فیصلہ کرے تے مخلوق دی مرضی دی پرواہ نہ کرے خالقہ دے اے جہاں عادل مزاج بندہ تیرے رب نو بڑا پیارا لگ دے کفا باللہ نصیرا کفا باللہ شہیدا کفا باللہ ولیا میرا بندہ گھبراوے نہیں اگر میری مخلوق جو کہے بندے فیصلہ کرے دے لے تیرے تے کیتے ظلم تیرے تے کیتے زیادتی میں اللہ ہکڑی عدالت اللہ مقرر کیتے اے میری بارگاہ ظالمی آسی تو مظلومی آسے کفا باللہ وکیلا گھبراوے نہیں اس عدالت وچ تیرا وکیل میں اللہ آپ ہو سا گیرم گیرم سخت گیرم نہ پکڑا تو نہ پکڑے دا جدہ میں پکڑا تو کون چھڑوا سکتا ہے میری محبت دا آخری میں آر ستمہ ان اللہ یحب الذین یقاتلون فی سبیلہ صفا جدہ رب ہونا لوگا نہ پیار کریں دے جڑے راہ خدا تے صفا بڑا کے لڑ دیں انداز کیا ہوں دے کہ بنیان مرسوس جی میں سیسا پلائی ہوئی دیوار ہوں دیئے این رنگ راہ خدا تے تلوار چلے دیں جو دشمن دیا ٹنگاں کٹی جو میں دیئے
ਇਹਨਾਂ ਦੇ ਕਦਮ ਇੱਕ ਇੰਚ ਵੀ ਪਿੱਛਾ ਨਹੀਂ ਹਟਦੇ। ਜਿਹੜਾ ਮੁਜਾਹਿਦ ਮੈਦਾਨ ਜੰਗ ਚ ਆ ਕੇ ਈ ਰੰਗ ਚ ਤਲਵਾਰ ਚਲਾਵੇ, ਇਹ ਬੰਦਾ ਤੇਰੇ ਰੱਬ ਨੂੰ ਬੜਾ ਪਿਆਰਾ ਲੱਗਦਾ ਹੈ। ਕਰ ਤਾਰੀਖ ਦਾ ਮੁਤਾਲਿਆ, ਜਿਸ ਮੈਦਾਨ ਜੰਗ ਚ ਦੀਨ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਪਈਏ, ਈ ਕੁਰਾਨ ਦੀ ਆਇਤ ਦੇ ਮੁਤਾਬਿਕ ਇੱਕ ਹੁਸੈਨ ਦਾ ਬਾਬਾ ਜੈ ਤਲਵਾਰ ਚਲਾ ਕੇ ਦਿਖਾਈ ਹੈ। مطلب ساری رات لوگ اس انتظار وچ رہن جو سارے ہتھے علم آوے، میں اللہ مو کو دیسا جیڑا قرار ہو سی غیر فرار ہو سی تبھی تک بنا دے نہیں پئی۔ میرا محترم امیر المومنین علم جا کے کانہم بنیان مرسوس، سیسا پلائی ہوئی دیوارا کو لڑتے گھرانا اللہ دے دین دی حفاظت واسطے جڑا علی ترا میرا جملہ نہیں قبلہ یارشاہ صاحب فرمیندے ہن مرحب نو بھیڑ نے آکھے صفیہ تیری منت کریں دیا ایامان اللہ جوان دے مقابلے چھ دون آوائیں مرحب اکھن دے نکی میں پتہ لگ گئے جو میرا قاتل بھی آن دے آدھے مرحب ہی دے آمان دا انداز دے سین دے بھائی بھی آن دے ہن میں کہہ دی رہی ہاں تر دے ہن رک دے ہن چل دے ہن کھٹ دے ہن سجے وے دے ہن کھپے دے دے ہن وط چل دے ہن وط رک دے ہن جس وے دے دا ایو آئی بھی آن دے ہی دی دید یا خیبر دے در دے ہے یا تیرے سر دے ہے مخلوق خدا دے نال جڑے لوگ خیش مند ہیں اس لوگوں تک ہے نہیں پہنچوں ہاں، ذرا توجہ دے نال میری گل سنے۔ شام دا فریب خوردہ شخص دھوکہ کھا چکے امیر المومنین علی دی زندگی دے بارے جی میں تعارف کرایا گئے، وہ غیظ و غضب و غصہ گھن کے شام وچ ٹرے آیا مدینے دے صدر چوک تے۔ میں تے کوئی جتنا عزت دار پوتر ہوئے حسن تو وڈا عزت دار کوئی نہیں، کائنات وچ جے دا بابا عزت وچ بلند ہوئے حسن دے بابے تو وڈا عزت دار کہیں دا بابا کوئی نہیں۔ شامی پہنچے شام دے صدر مدینے دے صدر چوک تے امیر المومنین دی شان وچ گستاخی، نازیبا الفاظ، بےہودہ گوئی، بد گوئی، سب و شتم، اپنے سینے دا بغض تے بھرڑاس کڈدا رہ گئے۔ پاسے دے نال کھڑ کے علی دی امامت دا وارث صبر دے نال سندا رہ گئے۔ جدا شامی گستاخی کر کے تھک پئے، آرام نال ودھے تے امام کندھے تے ہتھ رکھا نے، حسن دا طرز کلام سن، محبت بھریا نگاہاں نال لے کے فرمندن ادن و ان کا غریباں لگدا ہی میں ہے کوئی دور دا وسدا مسافر ہے۔ علی دس نہیں اخلاق نال دس، علی دس نہیں کردار نال دس، کہیں کو حرام زادہ صدقے علی دسے سن طریقے نہیں مننی، اپنا ابو ذر اللہ کردار بنے سے تا لوگ سمجھے سن جو علی آہدے کہے کو مہین ہاں لگ دے تو کوئی دور دبس دا مسافر ہے۔ شامی کو کوئی پتہ نہیں میں کہہ دینا کلام کیا کریں دا حاجمان، میں شامی چو آیا امام نے فرمایا ایڈا لمبا سفر کر کے آنا پائیں یقینا بکھا ہو سے جلتے کو کھانا کھواما، تسا ہو سے جلتے کو پانی پلاما،
پرانا لباس نظر آتا ہے اگر دوجا کونی بھی ان کن توریان فق سونک جل تک سونا لباس دیوا ان کن فقیرا فاقنیا اگر وطن تے غریب ہے جل تک اتنی دولت دیوا سب پشت جو غربت نہ آسیا کن تزیفنا حتی ارتحال تو ہے مدینہ تو رسول اکرام جتنے دی مدینہ اکرام نہ چاہتا ہے تو مہمان حسین میں تیرا میزبان حسین کتنا محسن آل محمد گھرانا کیویں احسان کریندن نانے دی امت تے میں تائیں میں پڑھدا رہنا بابے دے گستاخ پنال لا کے ٹرے انما یرید اللہ دی چوکھا تیرے مولا نے اپنے نفیس ہتھاں نال آپ کھولی کندھا تو آبا لہائی علی دے بچڑے چٹائی صاف کیتی گستاخ دے ہاتھ تیرے امام نے آپ دھوائے ایندا کھانا تیرا نفیس امام اپنے ہتھاں تے آپ چا کھنایا جتنی دیر تک شامی کھانا کھاندا رہے خدمت وچ حسن مامور کھڑا رہ گئے کھانا کھاندی جا کے سیدی اسألک شیئاً او جوان تیرے کول سوال کرنا چاہندا فرمایا فسأل ما شیخ کے پوچھ رہی پوچھ میں حاضر ادے جوان تیرا اخلاق دیکھ کے تیرا کردار دیکھ کے تیری سیرت دیکھ کے تیری مہمان نوازی دیکھ کے تیرے کردار جو میں وہ مدینے والے محمد دے کردار دی خوشبو بیان دی ہے میں کو دسا سکدا ہے تو خاندان تطہیر نال تیرا کوئی تعلق تا نہیں اس ویلے اکھاں چوں آنسو لڑ پئے ریش اطہر ہن نال تر ہو گئی اس ویلے فرمائے دین ہونے چوک وچ کھڑ کے جیندے بابے دی توہین پیا کریندا ہمیں اون دی امامت دا وارث اوندا وڈا پتر حسن مائی او جوان کھانے دا ہوش بھول گیا جلدی نال امام دے اگوں دوزان ہو کے چھڑے اتے جوان اپنی کریمی دا واسطے میں تا دھوکا کھا چکا ہاں میں کو تا کوئی پتہ نہیں جو علی دے بچڑے علی دا گھرانا اتنا عظیم ہے میں معافی منگدا رب کنو تو دعا کر میرا محترم اخلاق اور انسان دے جڈن آئے تا گستاخا جڈن ول گئے تا امامت علی دا بخیل ہا کردار نال دسا جو علی کون ہے مفت مل گئی وی محبت علی ان کی قیمت پہ تے میں ادا جو نہیں کیتی محبت علی کچھ ذمہ داریاں پہن دیئے ہر محب دے ہوتے کچھ ذمہ داریاں کچھ نہیں ڈھیر ساری ذمہ داریاں محبت علی آزادی دا نام نہیں محبت علی کہیں دے حکم دے کو گردن جھکا من دا نام ہے رات دا واقعہ تھوڑے ذہن وچ محفوظ آخری گل کر کے مسائل دا جملہ پڑھنا چاہتا محبت کر کے لکھئیے ابو ذر نبی دا برجستہ صحابی غریب ہو گئے ابو ذر غریب اے او واقعہ جڑا کوفے دے منبر تے علی نے ابو ذر دی عظمت دا آپ سنائی جدا مطلب شیعہ دی جو قسمہ ایک وہ ہی جڑے مولا دے فضائل پڑھ دین کچھ وہ شیعہ جنہ دے فضائل علی آپ پڑھ دین انہاں شیعہ دے وچوں ایک ابو ذر جنہ کوفے دے منبر تے بیٹھ کے علی نے فضیلت دے جملہ پڑھا منہ جا بیٹھے علی اصحاب نے عرض کی تھی مولا اج اداس نظر آ دیو فرمائے دین اج میں کو ابو ذر دی یاد پئی روئے دیے ابو ذر دی وفا پئی روئے دیے اج میرا ابو ذر واسطے دل موجے علی پر فرمائے دین میں اپنے ابو ذر واسطے اداس ہاں اس تو بعد علی نے ابو ذر دی وفا دا واقعہ شروع کیتا فرمائے دین تیسری حکومت ایک وفد میرے ابو ذر کل گیا ہتھیں دیناراں دی ہتھیلیاں ابو ذر تو نبی دا او برجستہ صحابی جن دے بارے بطول دے باب فرمایا ہا آسمان دے سائے تلے اور زمین دے سینے ہوتے کئی ماں نے ابو ذر تو زیادہ سچا نہیں آیا نیند تنیاں دی پئی ابو ذر ایڈا برجستہ صحابی غربت دی زندگی پیا گزرین ہے پھٹا
مکان دے ڈھانتیاں دیواراں دے ٹٹے دروازے دے صبح دہیلی تا شام دا کوئی نہیں محبت علی جیڈا غریب ہو گئے ابوذر نے فرمایا اے کلام چھوڑ دے حسین دے بابے کو آ سارا حصہ بان جتنے اقتدار دی ضرورت تھی حاضر ابوذر نے پوچھا ہتے کیا چاہیے دے ابوذر دیناراں دی تھیلیاں تیری خدمت وچ تحفہ گنے ہیں درہم ہوندا چاندی دا دینار ہوندا سونے دا دہ تھیلیاں سونے دیاں کیوں چا گنے وے ابوذر تیری خدمت وچ تحفہ ہدیہ ابوذر دے چہرے دا رنگ بدلا اکھاں سرخ ہویاں دیناراں دی تھیلیاں چا کے گھر تو باہر ودا سبین دے پکڑ کے دھکے مار کے ودا آدھے تے کوئی شرم نہیں آتا تائیں ابوذر دی نگاہ چاہیلی دی قیمت دیناراں دی تھیلیاں سمجھیاں تائیں کیا کہے ابوذر دینار گھن کے علی چھوڑ لے سی ایک گل کرن تو بعد علی رننا اتنا رننا جو علی دا بدن اطہر ہتا ہویا نظر آیا صحابیاں پوچھا مولا غم کل نڈھال کیوں ہو گئے وے سن سے علی فرمانے تو سا نو جان دے میں جاندا میں نظر امامت نال لیتا بھی ہاں جڑا ابوذر گھر تو تھیلیاں بہر ودا سدے دا ہاترے دیاں تو ابوذر دی دھیاں بھکھیاں دھیاں دی بھوک برداشت کیتی اے سا اوکھے ویلے علی نسو محبت علی جوان ذمہ داریاں دا نام محبت علی تیرے کل کچھ ڈیمانڈ رکھدی ہے دروازے دے اوتے لکھ چھوڑنا سکی علی لکھن نال کچھ نہیں بھی بننا شیعہ علی بان غلام علی بان زمانے دے امام دا ساتھی بان کہندی خاطر حسین اکبر موت تو بھیجے یہ جی سونے پوتری موت تو بھیجی دے جڑا یوسف کو بھیراما نال یعقوب ڈو رہا پہلے پوتر کو دھوائے سے سونا لباس پوائے سے پانی پیلائے سے کھانا کھوائے سے ایک چھوٹی جیلی مشک بھر کے یوسف دے کندھے جب پاتی ہے تو رہندہ بھیراما نال پھائے میں بھیراما نال چڑھتا آنا پوٹڑا پیو جو میں بھائی بڑھا کے بھاج پہنتا ہاں پتران دے چہرے تو دیکھ کے آتا ہی کو جلدی آ رہے میں نے عید بغیر نہیں نبھلی وقت ٹرتا ہے یوسف یعقوب دوڑ ہوتا ہی کو جلدی آ رہے میں نے عید بغیر نہیں نبھلی میں آتا یعقوب آلے کربلا دا میدان بڑھڑا حسین اکبر جوان جوان پتر دی لاندی داڑی چم کے آتا ہے ٹر ونجو میرے نانے دیا شکل آنا اجرکم اللہ دنیا دے غم وچ کڈا نہ رہویں ایڈا پیارا پوترا بھاویں جو بے موسم پھل منگیا جنت وچ منگاونے پاوے نہ حسین منگا دیندا علی اکبر دا بچپن اے ادے بابا انگور ہوویں نہ انگور ڈھا نکلی حسین دی میرے اللہ انگوراں دا موسم ہی کوئی نہیں تے ویکھو اکبر دا رونا پسند ہی کوئی حسین ہاتھ ودھا جوانا میں تہی میں پڑھتا رہنا اللہ جانے حسین دا ہاتھ جنت تک گئے یا جنت حسین دے ہاتھاں تک ڈور رہی ہے تازہ انگوراں دا خوش اتروڑ کے علی اکبر کو دتے سے جنہاں دیاں اولاداں ہیں جنہاں دیاں اولاداں اگر پوتر فرمائش کرے بابا پوری کرے خوشی ہوندی ہے نا لیکن او مقام ای اکبر انگور کھاندا ہے حسین دی اکھاں وسدی ہیں یہ کچھ سجیندا ہو سی اج بے موسم منگے نے سا مل گئے کل ایو اکبر ہو سی جوان ہو سی اسی بابا ایک گھٹ پانی دا رہے ہاں اجرکم اللہ علی عرش قد قتل علی او میری قوم دا غیرت مندا چڑھ پیڑا وی دلی لٹ پائے گئی ہے بطول دے باپ تے اکبر بابے دے نیڑے آیا تے بابا میں کو مرن دی اجازت دے
کہ حسین دا صبر آوی جائے اکبر جائے پتر دے منہ جو لفظ موت سنے اے نہیں سمجھا میں کیڑا کرے کوئی عام باپ ہوندا مر ونجے ہا اکبر جائے پتر دے منہ جو لفظ موت سننا فرمایا آ میرا سونا بچڑا تیرا بابا صبراں دا بادشاہ ہے آ میرے نیڑے آ جڑے اکبر قریب آئے نا حسین نے کہہ کیتا پہلے سجا پاسا قمیض دا چا کیتا سی وقت کھبا پاسا قمیض اے منظر ہر کہیں کو سمجھ نہیں آونا اے منظر او کو سمجھا سی جے جواناں دے کفن بن دے لٹھے حسین جے جواناں دے جنازے ٹر دے لٹھے حسین اللہ تیرے جواناں دی زندگی دراز فرمائے میں تے دعا ہی دے سکدا وقت حسین نے بچڑے نو پگ بناونی شروع کیتی پگ بنتے آندے تے آیت پڑھتے آندے بل نبلو ونکم بشی من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین کچھ آیت بچ گئی ہے کچھ پگ دا ٹکڑا بچ گئے ایویں تحت الحنق ولا کے اکبر دا بابا ان للہ وقت ہاتھ چا بدھائے نے آسمان والے پاسے ادا میں اللہ تو گواہ دا میں ہن او پتر پیا بھیجے نا اشبہ الناس خلقن و خلقن و منطقن بے رسول کا میرا اکبر ٹر دا ایویں ہے جی میں نانا ٹر دا میرا اللہ گواہ دا میں میرا اکبر بلین دا ایویں ہے جی میں میرا نانا بلین دا جگر پھٹ دے کنا ایسا اشتکنا بے رسول جدا میں تیرے نبی دی زیارت واسطے سکھدا ہامی میں اکبر دے چہرے دی زیارت کرے دا ہامی وانے اکبر ماما سکھدیاں کھڑیاں نی بھیڑی دا آخری سلام کردا او جوانا میں دے لفظ نہیں علامہ اختر عباس فرمے دے ان اے پہلا شہید ہے جے دے ٹلن تے علی دیاں دھیاں نے پتھراں دا ماتم کیتا ہے جوانی دا مانے نہ روے حسین دے جوان دی غربت ماما چھوڑے نہ بھیڑا گل لگ ونجے نہ بھیڑا چھوڑے نہ وقت خوبیاں گل لگ ونجے نہ خوبیاں چھوڑے نہ وقت ماما گل لگ ونجے نہ او غیرت دی قوم علی اکبر نہیں بدا ٹردا اکبر دا جنازہ بدا ٹردا ہے حال بی بی آدی ودی اکبر ارحم علا غربت نہ اکبر ساری غربت رحم کرے چھوڑ کے ٹرے ویندے ہو پردا دارا کن ونجنے او غیرت علی قوم روایت آ دیے اکبر دا گھوڑا ٹردا ودا ہا یا اچانک اکبر دے سامنے ایک چار سالاں دی بھیڑ اگو ہلائیے آدھیے اکبر آ بھوپیاں دے کد ودے ہن انہاں تے نی لاندی داڑی چمیے اکبر بھرا دیا تلیاں دا بوسا دنیا دے غم وچ گڈا نہ رہے او جوان آ جوانی دا کوئی فائدہ نہیں جڑی اکبر دی جوانی تے نہیں رہدی جدڑی علی اکبر دی شہادت پڑھی جے کوئی رو پوے حسین دعا دے دے کوئی رومن دی شکل بناوے اکبر دا بابا دعا دے دے کہیں دی ڈھا نکلے حسین دعا دے دے اللہ نہ کرے کہ کو جوانی دا مار ہووے نہ رووے نہ ڈھا نکلے وقت حسین دی اپنی ڈھا نکل ویندی ہے تے ایو کچھ آد ہے تائیں ڈٹھا جو نہ اکبر کیڑا سونا ہا او غیرت علی قوم ٹرن لگے علی اکبر کوہرام بلند ہوئے سید سادیاں دا ماتم بلند ہویا سجاد دی آنکھ کھلی پوچھ دے اما فضا کیوں پیا روندیاں علی دیاں دھیاں کیوں پیا روندیاں میریاں پھوپیاں فضا دی آنکھ کھول اکبر موت دا ٹرا ویندی جلدی دے نال سجاد تڑپے ایک ہاتھی دا آس آئے
باقر دے کندھا تے اما فضا کناب دا لڑ ہٹا اللہ جانے کینے سن سے میرے شبیع پیغمبر بھرا کو ساج غیرت علی قوم جدا علی اکبر نے سجاد کو آدھا لٹھے نا جلدی نال حسین دے جوان نے چھلانگ ماری آکے دوئے بھراما نے حکمے دے گل یہ وہی جو باتی ہیں اور منظر کیڑے ماما چھڑے دیا ہاتھ نہیں چھٹ دے بھیڑیاں چھڑے دیا ہاتھ نہیں چھٹ دے خوبیاں چھڑے دیا ہاتھ نہیں چھٹ دے فضا حقل ماری حسین جلدیا دو جو کوئی ہے کا مار ویسیا آکے غریب نے پتران دے ہاتھ چھ ہاتھ پاتا میں تن بس کرو میرے شیر جوانو میری اپنی قسمت ایویں ہے ہن پوچھ میرے کلو جدا دوویں بھیڑا ایک بے کل جدا تھن کوئی گالی کیتی نے اس ویلے سجاد پوچھ دے اکبر بھیڑا اے لباس کائیں پوائی آئی اکبر دے کفن میں کو بابے پوائی آئے اس ویلے سجاد دے میڈا تو پا شہادت چند جملے سنا اکبر نو ویر میرے کلو خوبیاں نال بازار نہیں ون سکی تان بازار جانے تے زینب دے کھلے ہوئے وال او غیرت علی قوم اکبر دا بھوڑا روانہ ہویا ہے شبیر دا اماما کھل کے گالی جا گئے دوویں بھائی ودا کے بھٹدا دیا دے ہکواری ہاں نال لا او میرا نانے دیا شکلا میدان جگی ہے میں تا پیار روایت دی ایک کا